الحمدللہ وقفا والصلاة والسلام على من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول حشر دے معاملے بہت اوکھے تلسی نقد سودا نہ ادھار کو سی سب ساگ کراب تندور کو سن کسے دا نہ کوئی اوتھے غم خار کو سی تے ماں دی کوڑوں دی ماں کوڑوں ماں دی کوڑوں دی ماں کوڑوں بیٹا باپ تو پیا فرار کو سی اس دن بچے گا یارو او بندہ سونے نبی
دا جیڑا تابدار خوسی۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بھائیوں، نوجوان ساتھیوں، بزرگوں، واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دے دربار دے اندر التجا ہے کہ اللہ پاک ساڈا اج اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو کچھ میں بیان کراں اللہ تعالیٰ سنا کے اس تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ حضرات، جدوں انسان پیدا ہوندے آہستہ آہستہ ان دی عمر بڑھتی چلی جاندی ہے۔ جس طرح انسان دی عمر بڑھتی جاندی ہے اسی طرح انسان دیاں امیداں بھی بڑھدیاں جاندیاں۔ حضرات، کئی لوگ بچپن دے اندر ہی امیداں لگا لیندے نے، میں بڑا ہو کر کے ڈاکٹر بننا ہے، میں بڑا ہو کر کے انجینئر بننا ہے، میں بڑا ہو کر کے تاجر بننا ہے، میں بڑا ہو کر کے حافظ قرآن بننا ہے، میں بڑا ہو کر کے عالم دین بننا ہے۔ حضرات، ڈاکٹر بنن دی امید کرن والا بندہ بہت کوشش کر دے، بعض دفعہ کامیاب ہو جاندہ ہے، بعض دفعہ نہیں ہو سکتا۔ انجینئر بنن والا بندہ بہت کوشش اور کاوش کر دے، بعض دفعہ انجینئر بن جاندہ ہے، بعض دفعہ نہیں بن سکتا۔ حضرات، ڈاکٹر بنن والا بندہ بعض دفعہ ان دی امید پوری ہو جاندی ہے، بعض دفعہ نہیں پوری ہوندی۔ حافظ قرآن بنن والا بندہ، حافظ قرآن دی امید رکھن والا بندہ بعض دفعہ حافظ قرآن بن جاندہ ہے، بعض دفعہ نہیں بن سکتا۔ عالم دین بنن والا بندہ بعض دفعہ عالم دین بن جاندے تے بعض دفعہ نہیں بن سکتا۔ حضرات، جس طرح کچھ مسلمانہ دیاں امیداں کھندیاں نے، چاہے دولت نہ بھی ہوئے، گھر دے اندر کھان لئی ڈنگ دا آٹا نہ بھی ہوئے، انہاں دی کوشش ہوندی ہے یار اللہ تعالیٰ سانو اپنے گھر دی زیارت کروائے۔ بعض دفعہ اللہ تعالیٰ انہاں دی اے امید پوری کر دیندے تے بعض دفعہ نہیں کردا۔ تے کچھ اس طرح دے بھی مسلمان نے جنہاں دے کڑ پیسے بھی ہے نے، بینک بیلنس دولت فیکٹریاں تے ملان دے مالک نے، مگر مصروفیت دی وجہ کر کے نہیں عمرہ کرن جا سکدے، اللہ دے گھر دی نہیں زیارت کر دے۔ حضرات، انہاں دیاں امیداں نہیں پوریاں ہوندیاں۔ حضرات، اے تے دنیا دیاں امیداں نے، اگر پوریاں ہو جان تے کیا ہی بات ہے، اگر نہ پوریاں ہون تے کوئی گل نہیں۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کچھ ایسے لوگاں دیاں امیداں دا تذکرہ فرمایا جنہ لوگاں دیاں امیداں کل قیامت والے دن حسرت بن جان گیاں۔ اللہ اکبر اللہ۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے جس موضوع تے کوئی چند گزارشات کرنا چاہنا، وہ ہے ایسی امیدیں جو حسرت بن جائیں گی۔ آئیے سب تو پہلا اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ تعالیٰ نے اونا لوگاں دیاں امیداں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔
اللہ فرماندے نے یقول یا لیتنی قدمت لحیاتی، فرمایا قیامت دا دن ہوئے گا، میدان معاشر برپا ہو جائے گا، اللہ تعالیٰ جہنم نو حکم کرے گا، جہنم میدان معاشر دے اندر لے آندی جائے گی، تے کچھ بدبخت لوگ اس جہنم نو ویکھ کے کہن گے یا لیتنی قدمت لحیاتی، کاش میں دنیا دے اندر رہ کے اپنی آخرت دی تیاری کر لیندا، کاش میں دنیا دے اندر رہ کے نمازاں پڑھ لیندا، کاش میں دنیا دے اندر رہ کے رب دے قرآن دیاں تلاوتاں کر لیندا، کاش میں دنیا دے اندر رہ کے سونے نبی نال پیار کر لیندا، اللہ اکبر یا لیتنی قدمت لحیاتی، کاش میں دنیا دی زندگی دے اندر اپنی آخرت دی تیاری کر لیندا، مگر کائنات دے لوگو اس دن دی اے امید حسرت بن جائے گی، اس دن دی اے کاش کسے کم نہیں آئے گی، اللہ اکبر اللہ کائنات دے لوگو، آج اللہ تعالیٰ نے تانو دنیا دی زندگی دیتی ہے، دنیا دے اندر ہی اپنی آخرت نو کما جاؤ، دنیا دے اندر ہی نیک عمل کر لو، نہیں تے قیامت والے دن امیداں حسرت بن جان گیاں، اللہ اکبر اللہ، آج دے مسلمان نے اس دنیا دے اندر انج دل لایا ہے جویں اے دنیا مکڑی کوئی نہیں، جویں اے زندگی مکڑی کوئی نہیں، اللہ اکبر اللہ نہ سمجھی تو دنیا ہمیشہ دا میلا، اے زندگی تے جنت کماون دا ویلا، اے انمول ویلا ایویں نہ لنگا، اوتھے کم نہیں آنی تیری التجا، آگن رب دے دار تے سر نوں جھکا، اوتھے کم نہیں آنی تیری التجا، اے بنگلے زمیناں تے گڈیاں نہ غوثن، تے جیباں کفن نوں بھی لگیاں نہ غوثن، تیرے بینک بیلنس نہیں کرنی وفا، اوتھے کم نہیں آنی تیری التجا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا، اللہ فرماتے نے کچھ لوگ ایسے ہونگے جڑے قیامت والے دن امیداں کرنگے، نہ دیاں امیداں خسرت بن جان گیاں، اللہ کو اکبر لائے ہو لوگ نے جنہ دنیا دے اندر نمازاں نہ پڑھیاں، جنہ دنیا دے اندر قرآن پاک دیاں تلاوتاں نہ کیتیاں، بس دنیا دے اندر برائیاں ہی برائیاں، زنا ہی زنا کر دے رہے، دنیا دے اندر بدکاریاں کر دے رہے، اللہ کو اکبر لا دعا کریا کرو اللہ تعالیٰ انہاں لوگاں تو بچا کے رکھے، اللہ تعالیٰ انہاں لوگاں تے نال قیامت والے دن کھڑا کر دے وے جنہاں تے بارے اللہ دا قرآن اعلان کر دائے، اللہ فرمان دے نہیں ایتک النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی، اللہ تعالیٰ انہاں لوگاں دا ساتھ عطا کرے، اللہ کو اکبر لا، آئیے حضرات دوسرے بندے دا تذکرہ کرا، اللہ دا قرآن فرمایا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي
ادری ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنا عنی مالیا ہلک عنی سلطانیا خذوہ فغلوہ ثم الجحیم صلو اللہ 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 تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا قیامت والے دن کچھ ایسے بدبخت لوگ ہونگے جڑے قیامت والے دن کہن گے اللہ اللہ جنہ دے کھبے خط دے اندر نامہ اعمال پکڑا دیتا جائے گا اے نالے رون گے تے نالے کرلان گے تے نالے کہن گے کاش ساڑھے آج نامہ اعمال ساڑھے خطان دے اندر نہ پکڑایا جاندہ کاش آج دا ساڑھے اے دن جڑا قیامت والا دن نے کائنات دے لوگ اے لوگ اس دن کہن گے کاش آج دے دن ساڑھا نامہ اعمال سانو نہ پکڑایا جاندہ ساڑھی زندگی دیاں کرتوتاں ساڑھے سامنے نہ پیش کیتیاں جاندیاں اللہ کو اکبر نالے رون گے تے نالے کہن گے یا لیتنی لم اوتا کتابیا کاش ساڑھی زندگی دی کاپی تے کتاب سانو نہ پکڑائی جاندی ہائے آج تے ساڑھا مال بھی کم نہیں آیا ہائے آج تے ساڑھیاں چدراٹاں تے سلطانیاں بھی کم نہیں آئیاں اللہ کو اکبر اللہ تعالیٰ اپنے فرشتیاں نو حکم دینگے خذوہ فغلوہ ثم الجحیم صلو او میرے فرشتیوں پکڑ لو انہا بدبختانو انہا دے گڑیاں دے اندر توک ڈال کر کے انہا نو جہنم دا پالن بنا دیو اللہ سونیاں اے کون لوگ نے انہا نو کیوں جہنم دے قوالے کیتا جا رہے آئے اللہ فرماندے نے انہو کانا لا یؤمن باللہ العظیم اے او بدبخت نے جنہ دنیا تے رہ کے رب دی ذات تے ایمان نہیں سی لے آمدہ اور اے او بدبخت لوگ نے جنہ دیاں فیکٹریاں تے ملاں دے پیسے ہوندیاں دے باوجود انہاں نے لوگاں نو پکھیاں دی ترغیب نہیں سی دلائی یعنی پیسیاں والے لوگ ملاں تے فیکٹریاں والے لوگ انہاں دی موجودگی دے اندر غریب بچے پکھے مر گئے غریب اپنے بچیاں نو نہراں دے اندر سوٹ دے رہے اللہ کو اکبر کائنات دے لوگوں اے عہدہ مل جانا بہت بڑی ازمائش ہویا کرتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرمایا کرتے سن لوگوں عمر نو ڈر لگ دے کتے عمر دی حکومت دے اندر کوئی پیاسا کتا دریا دے کنارے نہ مر جائے رب دی عدالت دے اندر عمر کی جواب دے گا آج تے پورے ملک دے اندر غربت دی لہرے آج تے پکھے لوگ مر گئے اللہ کو اکبر مگر امیر لوگ ٹس تو مس نہیں ہوئے قیامت دا دن ہوئے گا انہاں دیاں کھاں جو اتنے آنسو نکلن گے انہاں دیاں کھاں جو آنسو موک جان گے خون چلنا شروع ہو جائے گا مگر قیامت والے دن رونا کسے کام ہونا نہیں آنا اللہ کو اکبر انہاں دیاں امیدہ حسرت بن جان گیاں آئیے غور کرنا ذرا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا آئیے حضرات تیسرے بندے دا تذکرہ کران جندیاں قیامت والے دن امیداں حسرت بن جان گیاں اللہ کو اکبر اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا فقالو یا لیتنا نرد ولا نکذب بآیات ربنا ونکون من المؤمنین
فرمایا قیامت دا دن ہوئے گا کچھ بدبخت لوگ آن گے جڑے کہن گے کاش اساں دنیا دے اندر جائیے کاش سانو دنیا دے اندر پیش دیتا جائے اساں دنیا دے اندر جا کے اللہ تے او دے محبوب دی حدیث نو اللہ تے قرآن نو سینے نہ لا لئیے اور مومنہ دی لسٹ دے اندر شامل ہو جائیے اساں دنیا دے اندر رہ کے اللہ دیاں آیتاں نو جھٹلایا کاش ان سانو دوبارہ دنیا دے اندر بھیج دیتا جائے اور اساں مومن بن جائیے اللہ اکبر لا رو رو کیسن دنیا اندر بیج ربا ایک واری جامنی قرآن حدیث نبی دی تے کریے تابع داری حکم قسی گن دنیا اندر ہرگز مول نہیں جانا وچ جہنم سخت عذاباں تے دائم تیرا ٹھکانا اور جنہ دنیا دے اندر رہ کے رب دی آیات نو جھٹلایا قیامت والے دن انہاں دیاں امیداں کثرت بن جان گیاں میرے ویر میرے محترم اے قرآن پاک دے 30 پارے نے ایک ایک آیت پڑھیا کر ایک ایک آیت نو سمجھیا کر اللہ تعالیٰ دیاں دیگر نشانیاں سمجھیا کر اللہ کو اکبر اللہ آئیے قدرات اگلے بندے دا تذکرہ کران جدیاں قیامت والے دن امیداں کثرت بن جان گیاں اللہ کو اکبر اللہ فرماتے نے وَيَوْمَ يُعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِ اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا اللہ کو اکبر لا قیامت دا دن ہوئے گا کچھ بدبخت لوگ آن گے جڑے اپنے خطاں تے تندیاں تے چک وڑتے ہون گے نالے رون گے نالے کرلان گے تے نالے کہن گے کاش اساں دنیا دے اندر رہ کے نبی پاک دا رستہ اختیار کیتا ہوندا کاش اساں دنیا دے اندر رہ کے نبی پاک دے پیچھے پیچھے چلے ہوندے کاش اساں دنیا دے اندر رہ کے سونے نبی پاک نال پیار کیتا ہوندا کائنات دے لوگوں اس دن دیاں امیداں کثرت بن جان گیاں آج تیرے کڑ موقع ہے آج نبی پاک دی سنت تے عمل کر مدینے والے رستے تے چل میرے پیغمبر دی حدیث دے مطابق زندگی گزار اے قرآن ساڑھے کو رہنما بن کے آیا اس قرآن پاک تے عمل کرو نہیں تے قیامت والے دن امیداں خسرت بن جان گیاں اور کو گئی لیتن اتخذت مع الرسول سبیلا کاش ازاں دنیا دے اندر رہ کے نبی پاک دے پیچھے پیچھے چلے ہوندے اللہ کو اکبر لا اگلا بندہ کیڑا ہے اللہ فرماندے نے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ایسا بندہ جڑا قیامت والے دن امید کرے گا تے کہے گا کاش میں دنیا دے اندر رہ کے اپنے یاری چنگے بنا لیندہ کاش میں دنیا دے اندر چنگی صحبت اختیار کر لیندہ آئیے حضرات ویکھ لیجی اپنی زندگی تے غور کرو کیا ساڑھا بیٹھنا کسے چرسی تے نال تے نہیں کیا ساڑھا بیٹھنا کسے شرابی تے نال تے نہیں کیا ساڑھا بیٹھنا کسے بے نمازی تے نال تے نہیں کیا ساڑھا بیٹھنا کسے رب تے نافرمان تے نال تے نہیں تے قیامت والے دن کہندے پھر ہو گئی یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش میں دنیا دے اندر رہ کے اپنے یار چنگے بنا لیندہ اللہ کو اکبر لویرے ہو اے دنیا دے اندر صحبت دا زندگی تے بڑا اثر ہویا کر دائے اسے خوالے نل میرے پیغمبر نے فرمایا رحمت کائنات فرمان دینے چنگے بندے دی یاری ہے میں جی میں بندہ اتر فروخت والے دے کوڑ پہ جاندہ ہے خوشبومہ بیچڑ والے دے کوڑ پہ جاندہ ہے چاہے بندہ خوش
خوشبوواں خریدے نہ خریدے جتنی دیر تک اس خوشبوواں والی دکان دے اندر بیٹھا رہندا ہے خوشبو تے مل جاندی ہے نا اے چنگے بندے دی مثال ہے رحمت کائنات فرماندے نے گندے بندے دی مثال ہے جی میں بندہ دانے پنن والے دے کوڑ پہ جاندا ہے جتنی دیر تک بیٹھا رہندا ہے چاہے سودا خریدے نہ خریدے دے کپڑیاں تے اگ دے شولے ڈگ دے رہندے نے اللہ کو اکبر لا دن کے ڈگ دے رہندے نے اللہ کو اکبر لا چنگے بندے دی یاری ایویں جی میں دکان اتاراں سودا پاویں لئیے نہ لئیے تے ہلے آمن قزاراں تے گندے بندے دی یاری ایویں جی میں دکان لوہاراں سودا پاویں لئیے نہ لئیے تے تن کے بین قزاراں اپنے یار چنگے بنا لو اور ویکھیا جے کتے شرابیاں دی محفل دے اندر بہ کے قیامت والے دن تہاڈیاں امیداں خسرت نہ بن جان اللہ کو اکبر لا جڑا بندہ نیک مجلس دے اندر بیٹھدا ہے اللہ تعالیٰ نو بڑے پاگلا چھڑدا ہے تے جڑا بندہ بدکاراں دی محفل دے اندر چلا جاندا ہے او دنیا دے اندر ذلیل ہو جاندا ہے اللہ کو اکبر لا چنگی محفل اختیار کریا کرو مینوں حدیث یاد ہے میں سنا دینا چاہنا ہاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں ادھر ویکھو گل ذرا دھیان نال سنو میرے پیغمبر فرماتے ہیں انج کر کے مجلس لگیے چنگے بندیاں دی مجلس لگیے نیک بندیاں دی مجلس لگیے اللہ کو اکبر لا لوگ بیٹھے اللہ تے او دے محبوب دا تذکرہ کر دے پئے نے میرے پیغمبر فرماتے ہیں اس دوران آسماناں تو فرشتیاں دا نزول ہوندا ہے اس مجلس نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے جتنی دیر تک مجلس لگی رہندی ہے اللہ کو اکبر لا فرشتے اس مجلس دے اندر بیٹھے رہندے نے جدوں مجلس مکدی ہے اے فرشتے آسماناں تے چلے جاندے نے رب فرماندے نے میرے فرشتیوں کتھوں آئے جے اللہ رب نو تے پتہ میرے فرشتے کتھوں آئے نے اللہ کو اکبر لا اللہ فرماندے نے فرشتیوں کتھوں آئے جے اے فرشتے کہندے نے اللہ فلاں مقام تے تیرے نیک بندے تیرا تے تیرے محبوب دا تذکرہ کر دے پیسن اللہ انہاں دی پاک مجلس دے اندروں بیٹھ کے آئے ہیں اللہ کو اکبر اللہ فرماندے نے میرے فرشتیوں دسو نہ میرے بندے کی کہندے پیسن اللہ تیرے کڑو جنت دا سوال کر دے سن اللہ کو اکبر اللہ فرماندے نے میرے فرشتیوں کیا میرے بندیاں نے جنت ویکھیے اللہ تیرے بندیاں نے جنت ویکھی تے کوئی نہیں اگر ویکھ لین تے او تمنا کرن اور تڑپن اللہ اکبر اللہ فرماندے نے میرے فرشتیوں گواہ ہو جاؤ جتنے بندے اس پاک مجلس دے اندر بیٹھے سن میں سارے دے نام جنت الاٹ کر دیتی ہے اللہ کو اکبر اللہ اے فرشتے کہندے نے اللہ سونیا تیرے بندے جہنم تو پناہ پہ مانگ دے سن اللہ کو اکبر اللہ فرماندے نے میرے فرشتیوں کیا میرے بندے جہنم ویکھیے اللہ سونیا تیرے بندے جہنم ویکھی کوئی نہیں اگر جہنم نو ویکھ لین تے اور رون تے پناہ منگن اللہ فرماندے نے میرے فرشتیوں گواہ ہو جاؤ جتنے بندے اس پاک مجلس دے اندر بیٹھے سن میں سارے انو جہنم تو آزاد کر دیتا ہے اللہ کو اکبر اللہ ان حالی فرشتے بول کے کہندے نے اللہ ایک بندہ ہے جدا سی جنوں کم بھی کوئی نہیں سی ایمیں پاروں ٹورتا پھیردا مجلس دے اندر آیا کسے بندے نو بلان واسطے اللہ او بندے نے انہاں نیک بندیاں دی مجلس اختیار کر لئیے اللہ فرماتے نے فرشتیوں گواہ ہو جاؤ اس بندے نے میرے نیک بندیاں دی صحبت اختیار کیتی ہے میں اس بندے نو بھی معاف کر کے جنت دا داخلہ عطا کر دیتا ہے
اللہ کو اکبر لا، ایک ہندے چنگیاں محفلان دا فائدہ، ایک ہندے چنگیاں صحبتان دا فائدہ، اور نہ بدکاران دی محفل دے اندر جایا کر، نہ شرابیاں دی محفل دے اندر جایا کر، نہ چرسیاں دی محفل دے اندر جایا کر، نہ جھوٹیاں دی محفل دے اندر جایا کر، نہ بغیرتاں دی محفل دے اندر جایا کر، رب دے کولوں ڈر جا، نہیں تے قیامت والے دن کہندا پھریں گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں دنیا دے اندر رہ کے اپنے یار چنگے بنا لیندہ، کاش میں دنیا دے اندر رہ کے اچھی صحبت اختیار کر لیندہ۔ میرے پیغمبر تشریف فرما، ایک صحابی دیکھاتی صحابی چلتا چلتا میرے پیغمبر دے کوڑ آیا، آگے کہندے سونے آمد سا دسو نہ قیامت کی دعائے گی۔ میرے پیغمبر فرماندے نے آن والے سوال کرن والے قیامت دی تیاری کی کیتی ہے، اے بندہ میرے پیغمبر دا صحابی کہندے سونے بہتی نفلی نمازاں تے میں نہیں پڑھدا، بہتے نفلی روزے تے میں نہیں رکھدا، فرضی نمازاں پڑھنا وا، فرضی روزے رکھنا وا، رب نال پیار کرنا وا، رب دے رسول نال پیار کرنا وا۔ اللہ کو اکبر لا، میرے پیغمبر فرماندے نے صحابیہ گل سن، دنیا دے اندر جدے نال پیار کریں گا قیامت والے دنوں دے نال ہی کھڑا ہوئے گا۔ اللہ کو اکبر لا، مسلمانوں چنگیاں محفل اختیار کریا کرو، اے چنگیاں صحبتاں دا بڑا فائدہ ہوندا ہے۔ اگر میں انج کما تے مبالغہ نہیں ہوئے گا، میں کہنا صدیق نو صداقت ملی تے چنگی محفل دی وجہ کر کے، عمر نو عدالت ملی تے چنگی محفل دی وجہ کر کے، عثمان نو قیام ملے تے چنگی محفل دی وجہ کر کے، علی نو شجاعت دے تمغے ملے تے چنگی صحبت دی وجہ کر کے، اور بلال نو عظمت ملیے ٹردا زمین تے وے پیرا دا کھڑاک رب دی جنت دے اندر سنائی تے اندائے، اتنی عظمت کتھوں ملیے چنگی محفل دے اندر بیٹھ دا نتیجہ ہے۔ عبداللہ بن عباس 9 سال دی عمر دے اندر مفسر قرآن بنے نے، چنگی صحبت دی وجہ کر کے بنے نے۔ یارو اپنے بچیاں دا خیال کریا کرو، کیا ساڑھے بچے چرسیاں دی محفل دے اندر تے نہیں جاندے، کیا ساڑھیاں بچیاں، کیا ساڑھے بیٹے کدھروں آ رہے نے تے کدھروں جا رہے نے۔ اللہ دی قسم میں ایسے بچیاں نو جاننا ماں جنہ دی صحبت گندی قوم دی وجہ کر کے چرسی بن گئے نے۔ اللہ کو اکبر لا، اے نہ ہوئے قیامت والے دن کہندے پھرو یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں دنیا دے اندر رہ کے اپنے یار چنگے بنا لیندہ۔ اللہ کو اکبر لا، آئیے یرانہ لانا جے تے میرے پیغمبر نہ لاؤ، یرانہ لانا جے اس قرآن نہ لاؤ، اگر یرانہ لانا جے مسجد نہ لاؤ۔ اللہ کو اکبر لا، دنیا دا اصول نام کائنات دے لوگوں پیار ہوندے نال کرنا چاہیدا ہے، جیڑا سب تو سونا ہے پیار ہوندے نال کرنا چاہیدا ہے، جدا حسب نسب اچھا ہے پیار ہوندے نال کرنا چاہیدا ہے، جدیا شانہ بلند ہون یا پیار ہوندے نال کرنا چاہیدا ہے، جدا اخلاق چنگا ہے۔ مینوں اللہ دی قسم ہے میرے پیغمبر تو ود کے سونا بھی کوئی نہیں، میرے پیغمبر تو ود کے اعلیٰ اخلاق والا بھی کوئی نہیں، میرے پیغمبر تو ود کے اعلیٰ حسن نسب والا بھی کوئی نہیں، میرے پیغمبر تو ود کے اس پوری کائنات دے اندر عظمت دے شان دے اخلاق دے جناب ورگا کوئی نہیں۔ پیار پانا جتے میرے پیغمبر دے نال پاؤ، اگر نبی پاک نال پیار پاؤ گے قیامت والے دن تاڑیاں امیداں کسرت نہیں پڑن گیاں۔ میرے پیغمبر سجدے دے اندر پہ کر کے رو کر کے رب دے کے تیریاں میریاں سفارشاں کرنگے۔ اللہ کو اکبر لا، پیار کرنا جتے نبی پاک نل کرو۔ اللہ کو اکبر لا، دن خشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور گج کے کو سبحان اللہ۔ دن خشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا،
ساری امت دے گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اور جتے کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی جتے کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی کل نبیاں میرے آقا نو کل نبیاں میرے مدنی نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہڈیاں چک چک کے لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہڈیاں چک چک کے لوکی ویکھن گے اے شان والا کون آیا او جدو پیر میرے جنڈا غمد والا جدو پیر میرے جنڈا غمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اگلا جملہ بڑے پیار تے محبت والا میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی جنت وچ جدوں میرے آقا نے سن یاراں ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اوتھے کو سردا ایک غوث کو سی جتھے سونا جلوہ فروز سی اوتھے کو سردا ایک غوث کو سی جتھے سونا جلوہ فروز سی اور جن جام کو سردا پی لینا جن جام کو سردا پی لینا انہوں رب نے اپنا بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابانو اگر کائنات دے لوگ اتنی شانہ ملیاں نے تے چنگی محفل دی وجہ کر کے چنگی صحبت دی وجہ کر کے اور اونا دی صحبت دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا اللہ فرمان دے نے محمد رسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینکم اے چنگیاں محفلان دا نتیجہ ہے حضرات اپنیاں محفلان پاک کر لو اپنا اٹھنا بیٹھنا پاک کر لو نہیں تے قیامت والے دن کہندے پھرو گئی یا ویلاتا لیتانی لم اتخذ فلانا خلیلا اللہ کو اکبر اللہ کاش میں دنیا تے اندر رہ کے اپنے یار چنگے بنا لیندہ آئیے حضرات آخری گل کراتے بعد میں مقامہ میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے انہاں بندیاں دا تذکرہ فرمایا جنہ دیاں امیداں کائنات دے لوگو قیامت والے دن حسرت بن جان گیاں اللہ کو اکبر اللہ دا قرآن فرمایا یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول
فرمایا قیامت دا دن ہوئے گا کچھ بدبخت لوگ ایسے آن گے جنہ دے چہریاں نو اگ دی لپیڑ دے اندر دے دیتا جائے گا ادھروں بھی آگ آئے گی ادھروں بھی آگ آئے گی اینا دا چہرہ اگ دے اندر سڑتا ہوئے گا اور ایک کہندے ہونگے یقولونا یا لیتنا اتعنا اللہ و اتعنا الرسول کاش سن دنیا دے اندر رہ کے رب دے قرآن نسینے نہ لا لیندے کاش اللہ تے او دے رسول دی اطاعت کر لیندے اللہ کو اکبر لا اور بہاڑی والے اور میرے مسلمان ویرو آج جی اپنی زندگی تے غور کرو کیا ساڑی زندگی نبی پاک دی اطاعت دے اندر گزر دی پئیے ساڑا اٹھنا بیٹھنا نبی پاک دی اطاعت دے اندر گزر دا پہ آئے ساڑا لین دے نبی پاک دی اطاعت دے اندر گزر دا پہ آئے ساڑیاں خوشیاں گمیاں ساڑیاں کائنات دے لوگوں دنیا دیاں کائنات دے لوگوں کیا ساڑے کم کاج نبی پاک دی اطاعت دے اندر گزر دے پہنے جتے نبی پاک دی اطاعت دے اندر گزر دے پہنے پھر مبارک بات دے حق دارو جے نبی پاک علیہ السلام دی نافرمانی دے اندر اللہ تے او دے رسول دی نافرمانی دے اندر زندگی بسر کر دے پہجے پھر یار سوچو تے صحیح نا سادہ قیامت والے دن کی بڑھے گا اللہ کو اکبر لا میرے پیغمبر فرمان دینے کائنات دے لوگوں رحمت دے کائنات نے فرمایا حجت الوداع دے موقع تے میرے پیغمبر فرمان دینے لوگوں میری گل ذرا تیان نال سن لو میں تو اڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہوں ایک اللہ دا قرآن ہے دوسری میں محمد دی بات ہے میں محمد دی حدیث ہے اللہ تے ان دے پیغمبر دی حدیث میرے تیرے واسطے رہنما بن کے آئیے کئی بندے انج دینے بڑے تجد گزارنے تے طرح طرح دی گل کرتے نے بس قرآن نو مننا چاہی دے حدیث نو منن دی ضرورت نہیں اور میرے ویر جی میں قرآن وہی ہے میں میرے پیغمبر دی حدیث بھی وہی ہے جی میں قرآن تے ایمان لے آنا ضروری ہے انج نبی پاک دی حدیث تے ایمان لے آنا بھی ضروری ہے اور جی میں قرآن پاک نو تسلیم کرنا ضروری ہے انج نبی پاک دی حدیث نو بھی تسلیم کرنا ضروری ہے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر فرمان دے نے جڑا بندہ دنیا دے اندر نہ قرآن تے عمل کیتا نہ میں محمد دی حدیث تے عمل کیتا میرے پیغمبر فرمان دے نے کائنات دے لوگ ایسے بدبخت لوگ قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر کو دے کوسر سے تشریف فرماؤں گے اے لوگ چلتے چلتے میرے پیغمبر دے کوڑ آن گے جدو میرے پیغمبر دے کوڑ پہنچن گے میرے پیغمبر دے درمیان تے نہ بدبختان دے درمیان دیوار کھڑی کر دیتی جائے گی میرے پیغمبر فرمان گے اللہ سونیا اہتے میرے امتی نے اللہ انہ دے خط دست پہنے انہ دے پہر دست پہنے اللہ سونیا وضو دے اثار نظران دے پہنے اے میرے امتی نے اللہ فرمان کے سونیا انکا لا تدری ما احدث بعدکا سونیا تسا نہیں جان دے انہ توڑے بات دین نو بدل کر کے رکھ دیتا بدعتاں تے خرابات جناب دے اندر شامل کر دیتیاں اللہ فرمان کے سونیا انہ توڑے بات توڑے دین نو بدل کر کے رکھ دیتا کائنات دے لوگوں اگر قیامت والے دے اندیاں سختیاں تو بچنا چاہتے جے اگر قیامت والے دے اندیاں رسوائیاں تو بچنا چاہتے جے اللہ دے قرآن نو بھی سینے نہ لاؤ اللہ دی بھی اطاعت کرو تے نبی پاک دی بھی اطاعت کرو اللہ فرمانتے نے میں یطیع اللہ کا ورسولا فقد فاز فوزا عظیما اللہ تے او دے رسول دی اطاعت کرنی ہے اللہ کو اکبر اللہ مسلمانوں اس نبی دا کہنا کیوں نہیں مان دے جیڑا پیغمبر غاران دے اندر جا کے رویا میرے تیرے واسطے اس نبی دا کہنا کیوں نہیں مان دے اور جیڑا پیغمبر طائف دے اندر پتھر کھائے میرے تیرے واسطے اس نبی دا کہنا کیوں نہیں مان دے اور جیڑا نبی مدینے دے اندر ہویا میرے تیرے واسطے جیڑا مکے دے اندر ہویا میرے تیرے واسطے آج مسلمان نو کیا جائے یار داڑھی رکھ لے اے نبی پاک دا فرمان ہے اگو جواب اندے مولا
لینا میں داڑھی نہیں رکھ سکدا اج کہہ دیتا جائے یار شلوار ٹکھنیاں تو اچھی کر لے نبی پاک دا فرمان ہے اے کہندا یار میری عزت نہیں رہندی اللہ کو اکبر لا جیڑا نبی غاراں دے اندر جا کے رویا اور جیڑا طائف دی وادی دے اندر پتھر کھا کے رویا اور جیڑا میدان بدر دے اندر رویا اور جیڑا میدان احد دے اندر رویا اس نبی نال تو کی پیار کیتا ہے میرے پیغمبر فرماندے نے قرآن پڑھ لو اے لوگ کہندے نے یار ساڈے کول سر خرکم دا ٹائم نہیں ہے سن قرآن کیویں پڑھیے اج کہہ دیتا جائے یار نمازی بن جو اے کہندا میرے کول وقت ہی کوئی نہیں اور میرے پیغمبر دی اطاعت کر جے قیامت والے دن دیاں رسوائیاں تو بچنا چاہنا ہے اے دنیا دے جناب پیر تے فقیر چھڑ دے اے جڑے کہندے نے ساڈا پلہ پھڑ لو تے جنت دے اندر چلے جاؤ گے اور میرے ویر نبی پاک دی اطاعت کرنی ہے اللہ تے او تے رسول دا کہنا مننا ہے نہیں تے قیامت والے دن کہندا پھرے گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول کاش میں دنیا دے اندر رہ کے اللہ تے او تے رسول دی اطاعت کر لیندا او یار تیرا کیویں دل کردا ہے ایڈا سونا نبی چھڈ کے تے دنیا دے فقیراں دے پیچھے لگن نوں اور یار تیرا کیویں دل کردا ہے نبی چھڈ کے تے کائنات دے لوگو نبی چھڈ کے تے امتی دے پیچھے لگن نوں اور یار تیرا کیویں دل کردا ہے پیغمبر نوں چھڈ کے اے دنیا دے فقیر گندے مندے تے پیر انہاں نوں پکڑ کر کے انہاں نوں من کے نبی پاک دا کول پیچھے چھڈ کے انہاں دی بات نوں اگے رکھ دینا ہے اور نبی نال پیار کریا کر نبی تے ایڈی شان والا ہے او نبی تے اتنی عظمت والا ہے جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال ساڈے جیاسیاں لئی کردار اوزاری امت دے لئی رو رو جس رات ہے گزاری فلکاں تے جا کے بھی ریا امت دا خیال رب دا حبیب جیڑا او آمینہ دلال جس دی مثال کوئی نہیں او سوگنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال سارے جگہ تو بکھرا رب نے جنوں بنایا سونے جیا نہ کوئی اونا نہ کوئی آیا اور جس دا نسانی کوئی جس دا نسانی کوئی ایسا او دا جمال رب دا حبیب جیڑا او آمینہ دلال میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ
دعا فرماؤ اللہ تعالیٰ سانو اینج زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے جی میں زندگی بسر کرم دا حق کے اللہ تعالیٰ سانو اپنی آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین.